صلی اللہ علیہ وسلم میرے ابیرا نوجوانوں حضرت ابراہیم علیہ السلام نے بلایا تے میرے آقا دے استقبال اندر کھڑے ہو جاندے نے تے ابراہیم علیہ السلام فرمان دے نے حضرات توجہ کرنا تسی کنیاں قسمتاں والے جے تسی کنیاں شاناں والے جے ابراہیم فرمان دے نے سونیا جدوں واپس جاؤ گے نا اپنی امت نو میرا سلام آکھے آجے توانو ستا آسمان تو سلام آیا تے نبی پاک نال محبت ہی نہیں کر دے بس محبت دلوں کوئی نہیں تو نبی پاک نال محبت کرنے والے آکھے سب تو بہترین امت آمینہ دے لال محمد الرسول اللہ دیئے صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے ابراہیم علیہ السلام نے سلام دیتا تے ایک پیغام دیتا وے آکھے اپنے امت نو کے آجے اے جنت دی زمین بڑی زرخیز اے پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم جنہیں جڑا پڑھے گا جنت اندر بوٹا لگ جاوے گا جڑا پڑھے گا جنت دے اندر ہریالیاں ہو جان گیاں جگہ دے پیر علیہ السلام فرمان دینے میں اوپر گیا ماں تے ایک چٹیل میدان آگیا وے اس چٹیل میدان دے اندر نا کلمہ دیاں آوازاں آ رہیاں نے اور لوگاں دیاں قسمتاں لکھیاں جا رہیاں نے اور لوگاں دی زندگی اور موت دا میرے ابیرا پیغام لکھیا جا رہا وے آقا علیہ السلام فرمان دینے میں بکھیا میرے تے بہت زیادہ رنگ چھا گئے رنگاں دے اندر میں آگیا ما زاغل بصرو وما طغا میرے ابیرا میرے آقا فرمان دینے مینو رنگاں نے گھیر لیا بہت زیادہ پیارے رنگ نے نا میرے ابیرا میرے آقا علیہ السلام فرمان دینے اوتھے کلمہ دیاں آوازاں آ رہیاں نے تے میرے آقا فرمان دینے جدوں مینو رنگاں دے اندر گھیر لیا گیا وے نا تے آواز آئیے سونیا میرے واسطے کی لے کے آئے ہو میرے سونیا اللہ نال ہم کلام ہوئے نے مصطفیٰ امی عائشہ فرمان دیاں نے صحیح البخاری سیدہ فرمان دیاں نے جڑے آمدے نے نبی پاک دی اللہ نال ملاقات ہوئی اور جھوٹ بول دینے ملاقات تم نہیں ہویاں کئی ہزار پردے نے انہاں دی ملاقات دے اندر تے میرے آقا علیہ السلام فرمان دینے ان بات شروع ہو گئی آواز آئی نا میرے سونے کی لے کے آئے ہو میرے واسطے اللہ دی قسمیں سارے نبیاں جو زیادہ اگر شان ملیے ساڑھے نبی محمد نو ملیے صلی اللہ علیہ وسلم تے محبت تے پیار دیاں گلہ شفقت تے الفت تے چاہت دیاں گلہ آقا فرمان دینے فرمایا آواز آئی نا تے میں پتہ کیا کیا سننا محبت نال سننا آقا فرمان دینے میں پڑھنا شروع کر دیتا وے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ التحیات پڑھئے نا التحیات للہ والصلوات والطیبات فرمایا میں پڑھے آوے آسمان نہ تو آواز آئیے السلام علیکہ السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین میرے ابیرا اللہ دی قسموں کیسا منظر ہوئے گا سلام دا جواب سلام کیتا میرے مصطفیٰ نے میرے ابیرا آقا علیہ السلام نونا اللہ پاک نے 5 نمازاں عطا 50 نمازاں دا تحفہ دیتا وے واپس آئے نے حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے فرمایا سونیا انیاں نمازاں امت نے نہیں جے پڑھنیاں واپس جاؤ تے کام کرو نا 45
41 ہویاں 40 ہویاں آخر تے 5 نمازاں رہ گئیاں نے